میرے نبی دی ماں فرماؤندیاں نے میری تے دنیا بدل گئی ہے، میری تے کائنات بھی بدل گئی ہے. سیدہ فرماؤندیاں نے جدوں میں جاندی ہاں ساری دنیا میرا احترام کر دی ہے، ساری دنیا نبی دی ماں نو سلام کر دی ہے. سیدہ فرماندیاں نے میں جدوں جاندی ہاں جے میں وادیاں چوں گزراں، جے میں جنگلاں چوں گزراں، جے میں درختاں کولوں گزراں، درخت میرے ول ڈانیاں جھکا دیندے نے، درخت مینوں سجدے کر دینے پے. جے میں پہاڑاں کولوں گزراں پتھراں چوں آواز آؤندی ہے الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکا یا امام الانبیاء والمرسلین. پتھر جو تو سلام کر دینے پہ. سیدہ فرماندیاں نے کوئی پرندہ میرے سر تو اڑ کے گزردا نہیں، تعظیماً میری عزت کر دینے پرندے میرے سر تو نہیں گزردے. فرماندیاں نے میں جانیاں مکے دیاں بکریاں مینوں رستہ دے دیندیاں نے، میرے ول کنڈ نہیں کردیاں. مکے دیاں بکریاں سیدہ نوں رستہ دیندیاں نے. تیرے نالوں مکے دیاں بکریاں چنگیاں جنہاں نبی دی ماں دا حیا کیتا ہے. فرماندیاں نے میں اپنیاں پڑوسناں دے نال، اپنیاں گوانڈیاں دے نال، اپنیاں ہمسایاں دے نال پانی لین جاندیاں. ساریاں بیویاں اپنا برتن کنویں دے اندر سنجیاں نے، رسی یا کپڑے دے نال پانی چکدیاں نے. میرے نبی دی ماں فرماندیاں نے میں بھی جاندیاں مگر جدوں دائے لال آئے ہوئے مینوں برتن سٹنا نہیں پیندا، مینوں رسی نال کھچنا نہیں پیندا. میرے لال دی برکت دے پانی دے قریب جاواں پانی آپے کناریاں تے آ جاندا وے. واہ سیدہ تہاڈی عظمت نوں سلام. فرماندیاں نے مینوں نبیاں دیاں زیارتاں ہوندیاں نے، کدی آدم صفی اللہ، کدی نوح نجی اللہ، کدی موسیٰ کلیم اللہ آ کے فرماندے نے میاں مینا سیدہ اسی اللہ دے نبیاں تینوں مبارک دین آئے ہیں. بڑیاں بختاں والی ہیں، بڑیاں کرماں والی ہیں، بڑیاں شاناں والی ہیں. سیدہ اسی اللہ دے نبی تینوں مبارک دینے آ، تیرے گھر نبیاں دا سردار آن والا نبی مبارکاں دے دینے پہ. سانوں پوچھنے چھٹے کیوں لاندے ہو؟ امام سیوطی مسائل الکبریٰ وچ لکھ دینے پہ. رب ذوالجلال نے فرمایا جبریل عرض کی حکم رب جلیل فرمایا چھٹے لے جا. جبریل چھٹے لے کے تو آ، مشرق چھٹا مغرب چھٹا بیت اللہ تے چھٹا. رب چھٹے دوان والا جبریل چھٹے نام والا یا رب العالمین. ایک چھٹے کیوں لوائے نہیں؟ فرمایا تینوں پتہ نہیں آج دی رات میرے حبیب نے میلاد والی رات چھٹے لگ رہے نے. آسمان تو ملائکہ دا نزول لائے پیا، مکے دیاں گلیاں اللہ دے فرشتیاں نال